الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب مل کر پڑھیں، الصلاة والسلام عليك يا۔ اللہ دی حمد و ثنا اور کریم آقا دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن توں بعد دعا ہے، مالک سچ بولن دی توفیق عطا فرمائے اور مالک سانوں دین سمجھن دی توفیق عطا فرمائے کہ پاک نبی دی بارگاہ دے اندر درود پڑھیے تے اللہ دیندا کی ہے، کتنا مقام ہے درود پاک پڑھن دا۔ جس دی زبان حضور دی نعت تے تر رہندی ہے نا، او زبان جیہڑی حضور دی ثنا خوانی کردی ہے، او زبان جیہڑی حضور دی حدی خوانی کردی ہے، جس زبان دے اُتے میرے پاک نبی دا نام آوندا ہے اور او زبان میرے پاک نبی دی محبت نال، زبان نال، تراں نال تر رہندی ہے، او زبان ایتھے وی کامیاب ہے، او زبان اوتھے وی کامیاب ہووے گی۔ میرے پاک نبی دے پاک جوہا دے لب کھلے، حدیث بخاری اور مسلم دے اندر سرکار فرماندے نے، جیہڑا میرے اُتے اک واری درود پڑھے نا، اللہ 10 رحمتاں دا نزول فرماندا ہے۔ جیہڑا اک واری پڑھے، کتنیاں رحمتاں؟ 10۔ جیہڑا 10 واری پڑھے، اوہدے اُتے حضور فرماندے نے، اللہ 100 رحمتاں بھیجدا ہے۔ اور جیہڑا 100 پڑھے، اوہدے اُتے 1000 رحمتاں۔ اور جیہڑا دن وچ 1000 واری حضور دی ذات تے درود پڑھے، انعام نبی دی زبانی سن لو، میرے پاک نبی فرماندے نے، جدوں میں محمد عربی صلی اللہ علیہ وسلم جنت دے اندر داخل ہوندا پیا ہوواں گا نا، تے جس غلام دا میرے کندھے نال کندھا لڑدا پیا ہووے گا، تہانوں پتہ ہے او کیہڑا غلام ہووے گا؟ مولا، کیہڑا غلام ہووے گا؟ فرمایا، جیہڑا دن وچ 1000 ورتا میری ذات دے اُتے درود پاک پڑھدا ہووے گا۔ ایہہ چھوٹی گل نہیں ہے۔ پیر دے نال لگ جائے نا بانہہ، تے بندہ پیر دے نال بیٹھا ہووے تے اوہدی ہوا ہی نہیں لاہندی۔ میری بڑی شان ہے، میں تاں پیراں دے نال بہنا۔ تے سرکار فرماندے نے، جدوں میں جنت دے وچ داخل ہوندا پیا ہوواں گا، جس بندے دا میرے کندھے نال کندھا لگدا پیا ہووے۔ وڑدے کتھے پئے آں؟ جنت وچ۔ تے نال کون نے؟ محمد عربی۔ تے نال لگدا پیا کندھا، یعنی حضور فرماندے نے، میرے نال لگ کے جائے گا۔ مولا، او کون ہووے گا؟ فرمایا، جیہڑا دن وچ 1000 ورتا محمد مصطفیٰ تے درود پڑھدا ہوئے گا۔ تاں سنی بول کے اپنا ایمان تے عقیدہ پیش کردا ہے اور سنی بول کے آہندا ہے، سج گئے آپ کی محفل کو سجانے والے، سج گئے آپ کی محفل کو سجانے، سج گئے آپ کی محفل کو سجانے والے، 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 میرے محبوب کا میلاد منانے والے، میرے محبوب کا میلاد منانے۔ اور آمنہ پاک تیرا چاند مبارک تم کو، آمنہ پاک تیرا چاند مبارک تم کو، تیرے چاند پہ قربان زمانے والے، ہوں تیرے چاند پہ قربان زمانے۔ ہوں تیرے چاند پہ قربان زمانے والے۔ شاہ عبدالرحیم محدث دہلوی، ایہہ او بندہ ہے جیہڑا دیوبندیاں دا وی مولوی ہے، جیہڑا اہل حدیثاں دا وی مولوی ہے اور جیہڑا سنیاں دا وی مولوی ہے۔ یعنی ایہہ او بندہ ہے جس نے سب توں پہلے ہندوستان وچ مدرسہ بنایا ہے۔ ایہدے کول دیوبندیاں دے مولوی وی وڈے پڑھے نیں، ایہہ تاں بعد وچ بنے نا، پہلے جیہڑے مولوی سن، سارے ایہناں کول پڑھے سن۔ دیوبندی وی ایہناں دے شاگرد بندے نیں، اہل حدیث وی بندے نیں تے سنی وی ایہناں دے شاگرد بندے نیں۔ شاہ عبدالرحیم، آپ دے وڈے بزرگ شاہ عبدالحق محدث دہلوی اور اوہناں توں چھوٹے شاہ ولی اللہ محدث دہلوی، ایہہ اوہ لوگ نیں جنہاں نے ہندوستان وچ حضور دے دین دا جھنڈا اچا کیتا سی۔ ایہناں دے بارے ہسٹری ایہہ وے کہ جدوں شاہ جیہڑے نا، شاہ عبدالحق محدث دہلوی، آپ ہندوستان دے نہیں سن، مدینے دے سن، عربی سن۔ اک دن حضور دی مسجد وچ بیٹھے نا تے اکھاں لگیاں، اکھ بند ہوئی، خواب وچ کی تکدے نیں کہ سامنے حضور دی نظر آندی پئی اے، شبیہ، حضور نظر آ رہے نیں۔ حضور نوں سلام کیتا، یا رسول اللہ، میں بڑا خوش ہویا کہ میں تہانوں زیارت کیتی اے۔ سرکار فرمایا، ہندوستان جا اور اوتھے جا کے میرے دین دی تبلیغ کر۔ ہندوستان چلا جا، تیری ڈیوٹی، ہندوستان چلا جا۔ اوہناں آکھیا، مولا، ہندوستان چلا جانا، میں ڈیوٹی توں انکار ہی نہیں کردا، لیکن میرا سوال اے مولا، جے میں ہندوستان چلا گیا، ایتھے جدوں میرا دل کردا اے نا، میں آؤنا تے آ کے تہاڈا روضہ تکنا تے میرا دل وی ٹھردا اے، میری اکھ وی ٹھردی اے۔ مولا، جے اوتھے ٹر گیا تے روضہ تے نظر نہیں آوے گا۔ سرکار فرماندے نیں، توں ہندوستان چلا جا، تیرا جس ٹائم دل کرے، توں مصلے تے بہہ کے منہ مدینے ول کر کے اکھاں بند کرنیاں نیں، ایتھے روضہ دسدا اے، اوتھے روضے والا تینوں نظر آوے گا۔ ایتھے دسدا اے روضہ، اوتھے روضے والا نظر آوے گا۔ اس مولوی دا پتر جس نوں حضور ہندوستان وچ گھلیا دین دا ٹھیکہ دے کے کہ جا دین دا کم کر، اوندا پتر فرماندا اے، میں حضور دا میلاد کردا سی اور بہت خرچ کردا سی، بڑا پیسہ لاندا سی، لیکن اک واری ایسا بنیا کہ میرے کول پیسہ کوئی نہ اے، پیسہ تھوڑا ہو گیا، پیسہ کم سی۔ اوہ آہندے نیں، میں صرف چند چنے تھوڑے سارے لے لئے، بازاروں کی لے لئے؟ چنے تھوڑے سارے اور تھوڑی جیہی مٹھائی خرید کے نا، میں اوہدے اتے میلاد پڑھ کے اوہ ونڈ چھڑیا۔ راتی سوں گیا تے خواب وچ مصطفیٰ کریم دی زیارت نصیب ہو گئی۔ جدوں زیارت نصیب ہوئی نا، آپ فرماندے نیں، میں کی تکنا کہ حضور دے سامنے بڑے بڑے کھانے نیں، حضور دے سامنے بڑے بڑے کھانے نیں، لوازمات نیں طرح طرح دے، حضور دے سامنے پیش کیتے جاندے نیں۔ حضور فرماندے نیں، ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ تے جیہڑے میرے چنے سن نا، اوہ حضور توں کجھ دور پئے سن۔ سرکار فرماندے نیں، اوہ چنے میرے نیڑے کرو۔ جیہڑے اوہ چنے پئے نیں نا، اوہ چنے میرے نیڑے کرو۔ اچھیاں ڈشاں اگے نیں، فرمایا، اوہ اگاں کرو۔ مولا، ایہہ تے چنگی نہیں، ایہہ چنگیاں نیں۔ سرکار فرمایا، اسی ڈشاں ویکھ کے نہیں راضی ہوندے، اسی دین دا انداز ویکھ کے اوہدے اتے راضی ہوندے۔ جیہڑے امیر سن، اوہناں تے حلوے پیش کیتے نیں، جیہڑا غریب سی پر پچھاں رہیا اوہ وی نہیں، اس نے چنے پیش کیتے نیں، چنے میرے سامنے لیاؤ۔ چنے اگے کیتے گئے، سرکار چنے کھان لگ پئے۔ سرکار چنے کھان لگ پئے، سرکار چنے کھادے، سرکار خواب وچ آئے۔ وجہ کی سی؟ کہ اس بندے نے محمد مصطفیٰ دا میلاد منایا سی۔ اور جیہڑا بندہ حضور دا میلاد مناندا ہووے نا، جس نوں حضور نال محبت ہووے، حضور دی ذات نال عشق ہووے، حضور دی ذات دا عرفان ہووے، رب کعبہ دی قسم ہے، اوہ سادے جیہے چنے وی پیش کر چھڑے، سوہنا فیر وی قبول فرما لیندا ہے۔ سوہنا فیر وی کی فرما لیندا ہے؟ قبول فرما لیندا ہے۔ کتاب دا نام ہے الافادات یومیہ، اشرف علی تھانوی دیوبندی۔ اوہ لکھدا ہے کہ اک بندہ سی تے نابینا سی۔ کی سی؟ نابینا۔ اوہنوں خواب وچ حضور ملے۔ خواب وچ کی ملے؟ حضور ملے۔ وجہ کی سی، حضور خواب وچ کیوں ملے؟ اوہ بول کے لکھدے نیں کہ اوہ بندہ حضور دا میلاد بڑا زیادہ کرواندا ہوندا سی۔ میلاد دا مطلب کیا ہے؟ ذکر دی محفل سجاوے، بندہ وضو کر کے مسیتے آوے، سارے پاک ہون، حضور دی ذات دیاں گلاں کرن، سوہنا ٹردا کیویں سی، سوہنا ویہندا کیویں سی، سوہنا دیندا کیویں سی، سوہنا لیندا کیویں سی، سوہنا ونڈدا کیویں سی۔ جدوں تسی ایہہ گلاں سکھ لئیاں، ایہہ سمجھ لئیاں، تہاڈے آن دا مقصد وی پورا ہو جانا اے تے ساڈا سنان دا مقصد وی پورا ہو جانا۔ میرے بھائیو، میرے دوستو، اسی اس نبی دا میلاد منانے آں جس نبی دی ایہہ شان ہے کہ جدوں آپ دنیا تے تشریف لے کے آئے نا، تو حضرت اماں حلیمہ توں پہلے حضرت اماں آمنہ فرماندیاں نیں کہ جدوں آپ پیدا ہوئے نا، کجھ ٹائم بعد آپ نے زمین تے ہتھ رکھ کے مٹھی بھری۔ انج کر کے مٹی دی کی بھری؟ مٹھی۔ کتاب دا نام ہے نعمت الکبریٰ، اور جس بندے نے کتاب لکھی ہے اس دا نام ہے علامہ ابن حجر مکی الشافعی۔ ایہہ بندہ 32 سال مکے دے اندر مفتی رہیا ہے۔ کتنے سال؟ 32 سال مکے دا مفتی شاہ ابن حجر مکی رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ آپ فرماندے نیں کہ کی ہویا؟ کہ میں کتاب لکھی، اس کتاب وچ آپ نے لکھیا ہے کہ حضور دی امی فرماندیاں نیں کہ جدوں حضور دنیا تے آئے نا، آپ نے اک مٹھ بھری تے آپ نے سر سجدے چ رکھیا اور جملہ بول کے فرمایا، "رب ہب لی امتی"، اللہ سوہنیا میری امت نوں معافی عطا فرما۔ آئے نیں تے مڑ وی امت دا خیال اے، آئے نیں تے مڑ وی امت دا خیال اے۔ جدوں رب نے سدیا بھئی آ محبوب، مینوں عرشاں تے آ کے اپنا دیدار نیڑے ہو کے کروا، جدوں اوتھے جان لگے نا، تے فیر وی جدوں آپ بہن لگے محراب دے اُتے، جیہڑا سی اوہ براق دے اُتے، تو جبریل فرمایا، "بیٹھو نا۔" تو حضور نے تھوڑا سارا نا توقف فرمایا، آپ رکے۔ جبریل فرمایا، "رکدے کیوں ہو؟" فرمایا، "رب نوں آکھ میری امت نوں معاف کرے۔" جدوں بندے نوں پروٹوکول ملے نا، اس نوں عام بندے بھل جاندے نیں۔ بندے بیلی چھڈ جاندے نیں بیلیاں نوں، جدوں کجھ اس نوں عہدہ مل جائے تاں مڑ عام بندہ جیہڑا اوہ تاں انج ہی بھل جاندا اے۔ حضور جدوں رب نے کول سدیا، اس توں وڈی کوئی دولت نہیں، اودوں وی حضور نے یاد رکھیا تے اپنی امت نوں یاد رکھیا۔ امت بے وفا ہو جاوے، امت درود نہ پڑھے تے امت دا مسئلہ اے، پر حضور نے کسے تھاں تے وی اپنی امت نوں بھلایا نہیں۔ ایہہ مقام اے، فیر وی امت نوں یاد کردے پئے نیں۔ جدوں آپ دا وقت اخیر آیا اے اور آپ نوں قبر دے اندر رکھیا گیا اے، حضرت فضل بن عباس، میرے نبی دے رشتہ دار، حضرت عباس دے بیٹے، حضور دے پتریر، آپ فرماندے نیں، جدوں میں گیا نا تو میں کی تکنا کہ اک صحابی نے اپنی انگوٹھی گرا دتی جان کے وچ حضور دی قبر مبارک دے۔ کس واسطے؟ کہ میں تھلے جانا اے، میں جا کے چیک کرنا اے حضور دے آخری الفاظ کیہڑے نیں، حضور آخری ٹائم زبان دے اُتے کیہڑے جملے بولے، میں جملے سننے نیں۔ آپ فرمایا، جدوں میں وچ گیا نا اور میں جا کے سنیا، سرکار فرما رہے سی، "رب ہب لی امتی"، اللہ میری امت نوں معافی عطا فرما۔ آئے مڑ وی امت، عرشاں تے گئے مڑ وی امت، عرشاں توں آئے نمازاں گھٹ کرائیاں مڑ وی امت، جدوں رب کول گئے مڑ وی امت۔ تے جدوں سب توں وڈی گل جیہڑی مینوں لگدی اے، جدوں آپ دا بیٹا دنیا توں پردہ کر گیا اور حضور دی اکھاں چوں آنسو آ گئے، تو امی عائشہ نے فرمایا، یا رسول اللہ، تسی روندے کیوں ہو؟ تہاڈی اکھاں چ آنسو کیوں ہوئے نیں؟ فرمایا، میرا بیٹا دنیا توں پردہ کر گیا، دل میرا غمگین اے، تاں توں آنسو آئے نیں۔ تو آپ فرماندیاں نیں، یا رسول اللہ، تساں خود ہی تاں مینوں دسیا اے کہ نبی دی اک دعا اللہ لازمی قبول کرنی، یعنی ایہہ اک اللہ دا انعام اے نبیاں تے کہ تہاڈی اک دعا میں بالکل لازمی تے پکی قبول کراں گا۔ سوہنیا، تسی اوہ دعا کر لو، اللہ تعالیٰ تہاڈے پتر نوں زندہ کر دیوے۔ تے سرکار فرماندے نیں، عائشہ، میں اوہ دعا ایتھے نہیں کرنی۔ پتر قربان کر کے امت بچائیے، جے امت نوں سمجھ آوے تے۔ چاہندے تے پتر زندہ کر سکدے آ، اللہ نے اختیار دتا اے۔ فرمایا، عائشہ، میں اوہ اختیار ایتھے اپلائی نہیں کرنا۔ مولا، تسی کدن چلانا اے؟ فرمایا، جدوں حشر دا دن ہووے گا تے میری امت پریشان ہووے گی نا، میں اوتھے دعا کر کے اپنے غلاماں نوں جنت لے کے دینی اے۔ میں اوتھے دعا کر کے اپنے غلاماں نوں کی لے کے دینی اے؟ جنت لے کے دینی اے۔ جنہاں واسطے سرکار ایڈا رولا پائی رکھیا اے، اس امت نوں سرکار نال پیار کرنا چاہیدا یا نہیں کرنا چاہیدا؟ اوہ امت ایہہ رولا گھتے جیہڑے حضور دے آؤن تے چاء نہیں چاہنا چاہیدا۔ اوہ امت ایہہ رولا گھتے کہ حضور دے آؤن تے میلاد نہیں منائیدا۔ امت ایہہ بے وفا امت اے۔ جے امت وفادار ہوندی نا، تے آہندی، تسی اک دن آہندے، تسی 12 دن آہندے، تسی پوری زندگی حضور دے آؤن دا میلاد مناؤ۔ فیر وی اسی حضور دے احساناں دا بدلہ اتار سکدے نہیں۔ جیہڑا حضور نے ساڈے تے احسان چاڑھے نیں نا، اسی اوہناں دا بدلہ اتار سکدے نہیں، کیونکہ حضور نے جیہڑا کیتا اے، حضور نے باہلا کیتا اے، اسی گھٹ کیتا اے۔ حضور نے امت نوں اس درجے تے آ کے دتا اے۔ اور جدوں حضور گئے نا طائف دے اندر، تے اوہناں لوکاں پتھر مارے، تے حضور واپس آؤندے پئے سن نا، تے جبریل آیا اور فرماندے نیں، مولا، جے تسی آکھو نا، تے ایہہ پتھر پہاڑ دوویں انج کر چھڈاں تے پورا پنڈ تباہ ہو جاوے۔ تو سرکار فرماندے نیں، جبریل، میں تباہ کرن نہیں آیا، میں انہاں نوں جنت لے کے دینی اے۔ آپ فرماندے نیں، اللہم اہد قومی انہم لا یعلمون۔ اللہ سوہنیا، میری قوم مینوں سیاندی نہیں، میری قوم نوں محمد مصطفیٰ دی پہچان نصیب فرما۔ پتھر کھا کے وی دعاواں، پتھر کھا کے وی دعاواں، بچے دے کے وی ساڈیاں دعاواں، قبر دے وچ وی ساڈیاں دعاواں، عرش تے جا کے وی ساڈیاں دعاواں، آؤندیاں پیاں وی ساڈیاں دعاواں۔ فیر ساڈے ورگا کون اے؟ اوہ اک نعت خواں نعت پیا پڑھے، میں اوتھے گیا سرگودھے۔ تے اوہ پیا آکھے، اس نمانی امت تے کرم کر۔ تے میں کہیا، بہہ جا پراں، نمانی امت اے، ایہہ چودھریاں دی امت اے۔ اس امت ورگا کون اے جیہدے نبی دعا کر کر کے، ہور گل ہی کوئی نہیں رب کول منگی، اکو منگی، میری امت ہو، میری امت۔ ایہہ نمانی اے کہ بخت والی امت اے؟ ایہہ کرماں والی اے، مصطفیٰ کریم دے کھاتے دے وچ آئی اے۔ ایہہ کرماں والی امت اے۔ اور اس دے اُتے احمد رضا نے جملہ لکھیا۔ میرے پاک نبی دے پاک غلام، بریلی دے تاجدار احمد رضا نے جملہ اٹھایا اور آپ فرماندے نیں، پہلے سجدے پہ روز ازل سے دروں، پہلے سجدے پہ روز ازل سے دروں، یادگاری امت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان۔ سارے مل کے آکھو، مصطفیٰ جانے۔ میرے نبی دا غلام بولے، اپنا سینہ کھول کے آکھے، مولا میں تے آپ پنڈ دی مسیت دے اندر بہہ کے تہاڈیاں محبتاں دا خراج پیش کردا رہیا۔ مولا میں تے پیار کردا رہیا۔ مولا میری زبان چھوٹی سی، قد چھوٹا سی، عمر چھوٹی سی، پر میں تے بول بول کے آہندا رہیا، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، امتی امتی لب پہ جاری رہا، امتی امتی لب پہ جاری رہا، لب پہ جاری رہا، امتی امتی لب پہ جاری رہا، امتی تیری قسمت پہ لاکھوں سلام، مصطفیٰ۔ سارے مل کے آکھو، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں۔ سارے مل کے آکھو، مصطفیٰ جان۔ وہ ہمارے نبی، ہم ان کے امتی، وہ ہمارے نبی، ہم ان کے امتی، امتی تیری قسمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان۔ اور جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، چمکا طیبہ کا چاند، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان۔ جدوں حشر دا دن ہووے گا نا، مجاہد وی ہون گے، رب دے سامنے پیش ہون گے، شہید وی ہون گے، مولوی وی ہون گے، عالم وی ہون گے، اور کہن گے، مولا سانوں جنت چاہیدی اے۔ تو اللہ پتہ کی فرمائے گا؟ توں بندیاں واسطے علم پڑھیا سی، توں کہ بندے کہن گے عالم اے، بندیاں نوں پتہ لگ گیا، بات ختم۔ مجاہد کہوے گا، مولا میں شہادت دا رتبہ پایا، مینوں جنت دے۔ اللہ فرمائے گا، توں بندیاں نوں وکھان واسطے شہید ہویا ایں کہ بندے کہن شہید اے، جنت نہیں ملے گی۔ تے جیہڑا گمنام جیہا بابا ہووے گا نا، جس کول علم نہیں ہووے گا، دنیا محلے چ جاندی نہیں ہووے گی، اور اوہ کہوے گا، مولا جے میں نماز پڑھدا آیا نا، میں صرف تیری واسطے پڑھدا سی، اوندا ڈینگا سجدہ وی اللہ تعالیٰ قبول فرما لوے گا۔ تساں نے بڑا اہتمام کیتا اے، بچہ ارسلان بڑی محبت کردا اے۔ صحیح دس رہیا، منبر تے میں خوشامد کر کے کیہڑا پیسہ لے لیا؟ محبت کردا اے۔ اللہ سوہنا تہاڈیاں محبتاں بڑی بارگاہ چ قبول فرمائے۔ الحمدللہ۔